بدمعاش بنے ودے۔ ہٹ جا، ہٹ جا۔ او پراں جا، دفع ہو پراں۔ اے سوئی نہیں مننا، اوئے۔ بدمعاش، بدمعاش، بدمعاش بنے ودے نیں، کلی چھتر نوں ویکھ تے بدمعاش بنے کہیں دی چھوہر اے۔ اور تینوں میں گھر لے جا۔ او چاچا، تھوڑی پیری کر دے آ، راتی توں ایہا پیتی رکھنا۔ آپ دا دنیا داری دا ہی کوئی ہوش رکھیا کر، آپ دا ہی کوئی ہوش رکھیا کر۔ پتر کی کراں، نہ پیواں تاں میری اکھ ہی نہیں کھلدی۔ مجبوری ہے میرے دی۔ او چاچا، جے ایہہ پنج وقت دی نماز پڑھ لویں نا، تاں شراب چھٹ جاسی تیتھوں۔ او میرا پتر، کی کراں، میں وی مسلمان ہاں، دل میرا ہی بڑا کریندا ہے نماز پڑھاں، پر آہ شیطان میرے تے دھی حاضر ہویا رہندا ہے، شیطانی کر لیندا ہے، نہ پیواں تے گزارا ہی نہیں ہوندا۔ چاچا، میں تاں ڈینہہ راتی دعا منگنی آں جو آ تیتھوں نشے توں جان چھٹ جاوے تے پنج وقت دا نمازی بن جاویں۔ آمین۔ او میری دھی، او شمو دھی کدے گئی؟ شمو وگ گئی ہے شادی تے۔ اینوں کلیاں چا گھلیا ای۔ تے میں کلیاں گھلنا ہی، تیری انتظار وچ بیٹھی رہی ہے۔ توں مڑ آیا نہیں اجلتی تے مڑو۔ ابو، اس میں بچایا، میرے مگر غنڈے لگ گئے، میرے مگر مریندے آن۔ توں جو کلی وگ گئی ہے میری دھی۔ تے ابو توں تاں کون ہن غنڈے؟ پتہ کون؟ کیہڑے غنڈے؟ جیہڑے دے مگر لگے ودے ہن۔ میں تے تیرے منہ چ بو آندی پئی، کتے ایہہ شراب تاں نہیں پیندا؟ ہاں بھائی، پیندا شراب۔ او شرم کر، جوان تیری دھی ہوندا، توں ایہدی کی لگنی ہے؟ میں ایہدی نونہہ ہاں۔ استغفر اللہ، جوان تیرے گل عورتاں تے توں شراباں پینا ہے، تے کلیاں چھوہریں چا گھل دینا، جے میں 5 منٹ چ نہ آواں نا، ایہہ چھوہر نال پتہ نہیں کی دا کی ہو جاویا۔ کوئی شرم حیا کر۔ چھڈ دے نشے، نشیاں چ کی پیا ای؟ کوئی پیا ای نشیاں چ؟ کچھ نہیں، نشیاں دے وچ تاں کچھ ہے نہیں۔ ہاں، پر پتر مجبوری ہے۔ کی مجبوری ہے؟ کیہی مجبوری ہے؟ تینوں رزق دیندا، روزے دیندا، نماز پڑھیندی، کی تینوں کیہی مجبوری؟ دس تے میں تیری پوری کرینا مجبوری۔ میں تیری کرینا پوری مجبوری، دس کیہی مجبوری ہے تینوں؟ بھائی، مجبوری ایہہ ہے، پیوے نہ تے ڈھڈ نہ پھٹ جاوے۔ انجے؟ آ گل سن میری، مسلمان، اے حرام چیز ہے جیہڑی توں پینا، تے مسلمان اے نہیں پیندے۔ اے جیہڑے ہوندے، میں تے سدھی تے نال ہی ماندے، بھاویں تینوں کاوڑ لگ جاوے، کھوتے دا موتر پیندے ہو تسی۔ ہن میرا پیو کھوتے دا موتر پیندا ہے؟ میں اک گل کریندا پیاں، کھوتے دا موتر پیندے ہو تسی، مسلمان ہو کے گندے نشے نشے وچ کوئی فائدہ نہیں۔ ابا، میں تینوں روکی رکھا ہی نا بھئی نشہ نہ کیتا کر، نہ شراب پیتی کر، ہن سن لیا، کھوتے دا موتر ہوندا ہی او۔ ہن ایں توں بعد او نہ پیا پیویں۔ آ میری سن ہک منٹ، اگر اے نشئی نہ ہوندا نا تے تیرے مگر انج غنڈے نہ آن لگدے۔ سن لیا ای ابو؟ سن لیا میں۔ میں صحیح آہندا پیا، اگر توں صحیح آہندا، کسے دی جرأت، انہاں نوں پتہ شرابی بندہ ہے، بیٹھا ہے، او ساڈا کی کر لینا۔ اج چلو میں موقع تے پڑیا، کل نوں کی کریسیں؟ توں ایویں پیا رہ، ایویں پیا رہسیں، کی فائدہ؟ عزتاں لٹوا بس۔ میرے سن، اج وعدہ کر کہ اج توں بعد شراب میں نہیں پیندا۔ کر وعدہ۔ میں پتر اج توں بعد شراب نہیں پیندا۔ انج نہیں، آپ دی دھی دے سر دے اُتے ہتھ رکھ تے اج تے قسم چا کہ اج توں بعد میں شراب نہیں پیندا۔ شمو دی قسم۔ اٹھ لا۔ ایں توں بعد توں میریاں اکھیں کھلا دتیاں۔ سبحان اللہ۔ میرا پتر، دھی دے سر دی قسم ہے، میں شراب نہیں پیونی۔ ہاں، انشاءاللہ۔ ویکھ لویں، اگر توں شراب پیتی تے تاں سر اڈ جاسے۔ ابا ہن سن لا، مڑو نا میرا سر دا ٹنٹا چوں جاوے۔ نہیں میری دھی، آئندہ غلط کم نہیں کرنا۔ کلے سر دا ٹنٹا نہیں چونا، توں پوری لگی جاسیں۔ اچھا، ہک ہور ہن میں تیرے ذمے نقام لیندا پیاں، توں ایہدی نونہہ ہے نا۔ ہاں۔ تیرا مرد کتے کام تے گیا ہویا، کتے ہوندا؟ کام تے گیا ہویا۔ اچھا، کام تے گیا ہویا، لاہور ہے یا کتے ہور؟ لاہور گیا۔ اچھا، لاہور آ نہیں سکدا۔ میں اونوں سمجھاواں، میں تینوں سمجھائنا کہ اس نوں صبح نال اٹھا، ٹائم نال اینوں نماز پڑھائی کر۔ اگاں تے ایویں کریساں، اگے ہی آہنی آں، مڑ شراب پی لیندا تے سائیں۔ ہن قسم چائی کھلا، ہن شراب نہیں پیندا۔ اینوں نماز روزہ سارا دس۔ اینوں نمازاں پڑھائے ساریاں، کجھ سیٹنگ ہو جاسی۔ اگاں تے میں اذان نال اینوں اٹھا چھڈیا۔ ہاں، ہاں میرا بھرا، ناراض نہ ہوویں، اگر میری کوئی گل تینوں غلط لگی ہووے، اج کل دے حالات خراب ہن۔ بالکل۔ اج اینوں میں بچا لے، کل میں نہ ہوواں تے ہن پتہ نہیں کی دا کی کر لون۔ او بھائی، بڑی مہربانی تیری۔ ہاں، نہیں، مینوں تاں کوئی ایسے جے جنگلی جے جانور جے لگدے ہن، نال ایمان دے میں نہ ہوندا تے کدوں دی کداں ہی جا پیا۔ مینوں وی پہلوں انجے لگدے ہن، تاں تے میں مہربانی تیری پتر، اتھوں اگاں نہ شراب پیساں، آپ دی نماز پڑھساں تے گھر رہساں۔ ہاں۔ تے بچیاں دا خیال رکھساں۔ اس توں بعد اس بچی دا فرض ادا کر سٹ، آخری فرض اے، دا فرض وی ادا کر سٹ۔ پتر کیتا ہویا، میرا پتر کم تے گیا ہویا ہے۔ اچھا۔ او جویں آونا ہے، ہاں۔ آپاں دھی دے دے رکھ کے دا فرض ادا۔ کدے دتی ہوئی ہے؟ جی ہاں، کیتی ہوئی ہے۔ بھتریے نوں دتی ہوئی ہے۔ او پڑھیا لکھیا ہے؟ ہاں، پڑھیا لکھیا ہویا، آپ دی محنت مزدوری کریندا۔ اچھا، محنت نہ ہوئے تے ہے، دسیں ہے۔ چل۔ تینوں دسیساں کوئی اچھا گھر ویکھ دس دیساں۔ نہیں، ساڈا ہویا ہویا گھر دے وچ۔ اے تیری کی صلاح؟ او نہیں، میں کہیا میں دس دیساں جی، میں اے گل کی۔ نہیں، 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 نہ، میری توبہ، نہ، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، خوش۔ چلو، بڑی مہربانی جا۔ ٹھیک ہے، اوکے۔ شکریہ تیرا۔ ابا، ہن باہر چل۔ باہو۔ ہن اتنیاں گلاں اگلا کر کے گئی ہے۔ اے توں نہ شراب پیو تے نہ کوئی ایہدے مگر لگے۔ میری دھی، بندے چ آپ وچ عیب ہووے تے اگلا بندہ گلاں کریندا رہندا ہے۔